وفيها كسلام بعد فوز بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونبينا محمد وعلى آله الشاكرين والشاكرين الحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلاة وسلام عليك يا دعا کو ہم آپ کی کائنات کی بارگاہ کے اندر مان کے کائنات حق و سچ بیان کرنے کی توفیق عطا فرمائے اور اس کو سن کے اس پہ عمل کرا ہونے کی توفیق عطا فرمائے. اور ساڑھے واسطے بڑی خوش قسمتی کا دن ہے کہ دن ایک ایسا دن ہے جدوں بھی انسان اس دن نو ذکر اللہ کے اندر گزارنے کی کوشش کرتا ہے. رب کریم کی رحمت کے دروازے ہر ویلے کھلے رہتے ہیں، لیکن مالک کی کائنات میں اپنے محبوب کی زبان کو نفذ کرائے کہ جیڑا بھی اس دن نو میرے ذکر کے اندر آ جائے یا ذکر پاک کی محفل میں بیٹھ جائے اللہ وہ دے پورے ہفتے میں گناہ معاف فرمائے. لوگ محفل سجا کے بیٹھتے ہیں اور جڑے لوگ اس طریقے دے جلسیاں میں جا کے بیٹھتے ہیں یہ انہاں واسطے اعلان ہے. کریم آقا نے فرمایا وہ بدبخت نہیں ہوتے کہ جڑے بدبخت ہون وہ انہاں محفلاں وچ بیٹھا نہیں کرتے. پتہ لگا اگر کوئی بدبخت اس محفل وچ آ جائے کہ وہ بدبخت نہیں رہتا بلکہ وہ بھی خوش وقت بن جاتا ہے. کریم نبی صلی اللہ علیہ وسلم کے غلاموں آج کا جڑا میرا موضوع ہے پچھلے جمعہ المبارک سے ڈیفینیشن آف نماز بیان کی تھی. آج کا صرف جڑا میرا موضوع ہے وہ ایمان کی نواز ہے. لوگوں نے ایمان نو صرف نماز نال تولیا ہے، لوگوں نے صرف ایمان نو ذکر و اذکار نال تولیا ہے. لیکن میں پردہ ہٹا دینا چاہنا، لوگوں کو دس دینا چاہنا کہ دو نمبر مولویاں تو بچو تو دو نمبر پیراں تو ہی بچو کہ جڑے صرف تمہوں ایک پاسے لا کے راضی ہے دوجے پاسے کھڑے کو تیار نہیں. تو مہربانی فرماؤ عقل شعور اللہ تمہیں دیتی ہے. یہ ہو نہیں سکتا کہ انسان ہوئے جنہاں نے عقل شعور نہ دیتی ہوئے. اکھاں رب نے سارے دو دیتیاں نے، نظر آਉਂدا بھی ہے انسان نو، لیکن پھر بھی انسان اس چیز کی قابلیت نہ رکھے کہ اپنی مرضی ہے. رب نے تو ہر قسم کا مائنڈ ماسٹر عطا فرمایا ہے، لیکن ہر بندے دے ذہن خیال ہے قرآن خیال کے اندر اور بندے دے تخیل اور گمان کے اندر اس بات کا ہونا ضروری ہے کہ جدوں بھی بندہ کسی خاص کی بارگاہ میں بیٹھ لگے یا کسی نیک بندے کی بارگاہ میں بیٹھ لگے انہیں پہچان ہونی چاہیے کہ کیا یہ گل حقیقت کا تعلق رکھتی ہے. اگر یہ گل حقیقت کا تعلق رکھتی ہے تو پھر وہ غور و فکر کرے. اگر حقیقت دور دور تک کوئی تعلق نہیں
تے رب دا یار مل جائے۔ سرکار دے غلاموں، حضور دے امتیو، ایمان کینوں آندے؟ ایمان نمازاں دا نام تے نہیں، ایمان وضو دا نام تے نہیں، ایمان روزے دا نام تے نہیں، ایمان حج دا نام تے نہیں۔ لیاؤ کو مولوی ملا پڑھ کے ایسا جڑا میرے دلیل دے گا کہ شاہ جی تسی غلط بیانی میں کر دے، میں اپنے لفظاں دا آپ ذمہ دار ہاں، الحمدللہ قیامت تک ذمہ دار ہاں، جتنی دیر تک میری زندگی ہے میں ذمہ دار ہاں۔ مینوں پتہ ہے نا سرکار دا فرمان ہے ایمان ایک ایسی طاقت ہے، پاور آف ایمان ایک ایسی طاقت ہے جڑی بندے نوں برائی والے پاسے نہیں جان دیندی۔ شاہ جی ایمان ہے کی ہے؟ رب رب کرتے بڈھے ہو گئے ملا پنڈت سارے رب دا خوف سرانا لبا سجدے کر آ رہے، گل کی ہے ایمان کی ہے؟ یہ ساری مسجد ہے، اس مسجد کے اندر تقریر میں پیا کرنا، باہروں ایک بندہ آ جائے آ کے کہے شاہ صاحب میں مسجد دیکھی ہے بڑی سونی بھی بنتی ہے تے میرے دل چ خیال آیا ہے کہ نیکی دے کماں چ بڑھ چڑھ کے حصہ لینا چاہیے۔ میں کہ جی 100 بسم اللہ تہاڈا حق بندا تسی ضرور لو۔ بندہ کہے جناب میں تمہیں اس مسجد واسطے 5 کروڑ روپیہ دینا، جڑے بندے آلے دوالے بہ کے سوتے ہو گے ایک باری ضرور نظر اٹھا کے اس بندے ہل ویکھن گے 5 کروڑ تے مینوں وہ بندہ پوچھے شاہ جی میں 5 کروڑ روپیہ دیتا ہے مینوں اجر کی ملے گا؟ تے نال ہی وہ بندہ کہے جناب اجر دسن تو پہلا ثواب دسن تو پہلا میرا عقیدہ میرا مسلک میرا مذہب میرا جناب اندرونی حصے دا واقف اور تعارف ہو رہے دیو۔ میں کہ 10 بھائی جوانا کی تعارف ہے تیرا کہ کون ہے تو؟ وہ کہے جناب میں کلمہ نہیں پڑھیا میں ذاتہ سائیاں نکا جہا بال میں تے میں رہ گیا ساڈے مسلک دا نکا جہا بال نہیں ہوئے اور نکا جہا بال نوں کہے گا کہ جناب تساں 5 کروڑ روپیہ مسجد دے رہے ہو تے یاد رکھیا جے تانوں کوٹی دا بھی ثواب نہیں۔ اس بندے دے بیٹھے بعد میں ایک اور بندہ آ جائے اے ساڈا مسلک دا بندہ ہے اے ساڈے مذہب دا بندہ ہے نبی پاک دا کلمہ پڑھے حضور دے نال دی محبت ہے سرکار دی آل پاک نال دی محبت ہے اونے کلمہ پڑھے حضور دا تابع دار ہے مطلب روح تے جان دی سار کرنے والا ہے۔ وہ بندہ آکھے جناب ایک تے کروڑاں دی گلاں بھی ہونیاں نے میں تے کروڑ پتی نہیں کہ میں جناب لکھے جاؤں ہاں جیب چ 10 روپیہ کڈ کے تیرے حوالے کرے تے میں انہوں مثال دساں کہ جا یار کلمہ پڑھیا حضور دا تے جا دنیا دا 70 آخر 10 دنیا دے رہے ہیں 70 کے ملن گے وہ 5 کروڑ دینے والا کہے شاہ جی یہ کتنی گلاں میں کر رہے ہو میں 5 کروڑ دیتا ہے میرا کوٹی مل نہیں پایا اتنے 10 روپیہ دیتے ہیں وہ تو جناب تسی ہزاراں دا ثواب پہ دیندے ہو 10 گنا زیادہ ثواب پہ دیندے ہو۔ اوتھے پھر کی گل سے جاوے گی ایڈیاں نمازاں بڑیاں نے ایڈا ظاہری وجود بڑا ہے ایڈے چہرے تے حسن بڑے ایڈے جناب ایڈی گفتگو بڑی میٹھی ہے ایڈی زبان بڑی میٹھی ہے ایڈی گفتار ایڈی دستار ایڈی زبان ایڈے وچ جناب بڑی تصویر ہے یہ نہیں دیکھا جائے گا دیکھا یہ جائے گا کہ جن نے 5 کروڑ دیتے وہ دے کول ایمان نہیں جن نے 10 روپیہ دیتے ہیں وہ دے کول ایمان ہے۔ شہر عمر دی دیوار ہے میں علم دا شہر ہوں عثمان دی چھت ہے میں علم دا شہر ہوں علی دا دروازہ ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں ایمان کینوں آندے کریم نبی صحیح بخاری کے اندر اور مستدرک الحاکم دے اندر بھی اس چیز نو واضح طور پہ پڑھیا جا سکتا ہے ذمہ لفظاں دا۔ کریم نبی صلی اللہ علیہ وسلم دے غلام تشریف فرمانے میرے آقا خود موجود نے غلاماں دے وچ غلام سامنے بیٹھے نے سرکار ممبر تے جلوہ فروز نے سرکار نے پوچھا ہاں بھائی تانوں میرے نال کنا کو پیار ہے ایک اٹھیا یا رسول اللہ مینوں تہاڈے نال ماں پیو بہن بھرا سارے تو ود کے پیار ہے بیوی بچے قربان نے ماں پیو تہاڈے قدماں تو قربان نے سرکار نے فرمایا بہ جا ہن میں گل اودی کراں جس گل تے کوئی بندہ پھر نہ سکے سیداں الحمدللہ جڑے اپنے مسجد کی ترجمانی کراں گا کھڑ کے کراں گا میں صرف اینی گل کرنا میرے آقا نے اٹھایا کینوں مراد رسول مرید رسول جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اٹھے کہنے لگے یا رسول اللہ مینوں تہاڈے نال بڑا پیار ہے مینوں تہاڈے نال بڑا پیار ہے احببت یا رسول اللہ مینوں تہاڈے نال بڑی محبت ہے یا سرکار تہاڈے نال مینوں بڑا پیار ہے میرے ماں میری پیو میری بیوی میرے بچے میری اولاد سب کوئی تہاڈے تے قربان ہے یا رسول اللہ مینوں اپنی جان بڑی عزیز ہے میری سرکار نے نہیں آکھیا عمر تیریاں نمازاں بڑیاں نے
کہ تیرا ایمان کامل ہے. عمر تیرے صلات سومو صلات پڑھے نے, تیرے قرات پڑھی ہے کہ تیرا ایمان کامل ہے. حضور نے فرمایا عمر تیرا ایمان مکمل نہیں, تیرا ایمان مکمل نہیں. حضرت عمر فاروق نے فرمایا یا رسول اللہ میں جان کو بھی بات کے پیار کرنا. حضور نے فرمایا ہوں تیرا ایمان مکمل ہے. مولویاں نے نمازاں نوں امید دیتی ہے. 50 نمازاں رب نازل کیتیاں سن, 5 مصطفیٰ نے کرا کے دتیاں. جڑا رب نال بہتے خدا دے جفے ماردا نا اللہ کے علاوہ کوئی نہیں دیتا. میں کہا پر انہیں 50 دتیاں نے, ساڈے نال رل کے 5 نہ پڑھیا کر, او دیاں دتیاں 50 پڑھیا کر. کیوں اسی 5 او پڑھنے ہیں جڑیاں سانوں رسول اللہ نے اونے کولوں لے کے دتیاں. سبحان اللہ. رب دے 50 دتیاں اللہ نے اپن کی لین جاندے ہو. میں کہا تو نہ جایا کر کیونکہ تیرے مقدرہ چ نہیں. میں اقرار باللسان و تصدیق بالقلب. بندے ساڈے بھولے سنی حضرات بحث کرنا شروع کر دیندے نے, جناب یہ دلیل وہ دلیل. میں کہا دلیل کینوں میں دینا ہے, دلیل کینوں میں دینا ہے جنوں انہیں نہیں پتا اللہ والے ہیں کون, جنوں تو تینوں دسن کی ضرورت پی رہی ہے کہ اللہ والے کون نے. بہت من بھی رہا ہے کہ اللہ والے کو لین کی جاندے, جدوں تینوں بھی پتا کہ اللہ والے نے تو پھر اعتراض کیوں. جدوں نہ لے کے میں بولنا ہے اللہ والے نے تو پھر اعتراض کیوں. پھر اس کیوں اعتراض بہت مننا بھی ہے پیا, نالے اعتراضات دے بول بھی پیا بننا ہے, نالے ساڈے مسلک کے بندیاں نے بھی ٹھاکی ہونا ہے. تو اپنا کام کر, تو اپنا عمل کر کے رب کو راضی کرنا ہے, اپنا عمل کر کے رب کو راضی کرنا ہے. لیکن میں یہ اسلاف کو علماء دین کو بڑے بڑے محدث بڑے بڑے محقق انہاں کو اس گل نو سیکھیا اور ویکھیا انہاں نے کتاباں چ درج ہے بات. جیڑا بندہ 2 بیڑیاں چ لت رکھے وہ کدی پار نہیں لگا. بیڑی وہی چنگی ہوندی ہے جڑی ایک ہوے, دوویں لتاں دے وچ ہون تے بیڑی اپنے آپ نہیں ٹردی. بیڑی واسطے توڑن واسطے مدد ہونا ضروری ہے. اگر چاہتے ہو تہاڈی آخرت سمجھ جائے, کسی اللہ دے ولی کی بارگاہ چ حاضر ہو جاؤ, وہ تہاڈے کول نذرانے چندے تے جُتیاں دے ٹوکر نہیں منگے گا, بلکہ تہاڈا رشتہ زہرا دے پاپے نال مضبوط کر چھڑے گا. تو بڑھ دریا دے وچ تو روتے لا, پھر بھی تیری بو نہیں مکنی, پھر بھی تیری بو نہیں مکنی. اپنے آپ چ میں مکا. بندے آکڑ کے پھری ہوندے نے. میں کہ ایک دن ہونا تیری ساری بھوک نکل جانی ہے. وہی اولاد جنوں پال کے تو اپنے نال رکھیا ہے, جہدے حوالے تو کاروبار مکان جائیداد پراپرٹی کر دیتی ہے, اسے اولاد نے تیری منجی ایک دن تیرے گھر نہیں رکھنی تے تیرے چک کے قبرستان کی زینت بنا دینا ہے. ہوں اکھاں بند کر تے سوچ, جے تے قبر دی مٹی پا کے سکے صاحب تے سکی اولاد تے سارے گھراں ٹر جاندے نے تے قبر چ تے کسے دنیا دار نہیں نہ ہونا. پوچھیا تے اوتھے بھی جانا نا, ماں کون تے تقول فی حق حاضر جرم, دس شخصیت دے بارے تیرے کی عقیدہ سی. اوتھے نہیں پوچھیا جانا قبر دے وچ کہ مولوی صاحب نمازاں کنیاں پڑھیاں نے, عطاءاں کنیاں کیتیاں نے, عبادات کنیاں نے. او پوچھیا اے جانے ماں کون تے تقول فی حق حاضر جرم, دس شخصیت دے بارے کی عقیدہ رکھدا رہے. اللہ دا فضل ہے اسی قبر میں جا کے یہی آکھاں گے سونیا ساری زندگی تیریاں نعتاں پڑھدے رہے. حضرت نوح علیہ السلام 313 رسولوں میں جو پہلا رسول ہے ثانی آدم, 950 سال 950 سال تبلیغ ہے. ہوتا جناب 950 سال تبلیغ کی تھی. اللہ کے نبی نوح علیہ السلام نے بندے سے مسلمان ہوئے 90. کتنے بندے 90 بندے مسلمان ہوئے. جب بندے 90 مسلمان ہوئے ہاتھ چکے دعا منگی, مولا تبلیغ بڑی کی ہے, تیرا ذکر بڑا کیتا ہے, تیری ثنا بڑی کی ہے, تیرے بڑے بندے نے بڑا کھچے ہے, پر بندے 90 بندے نے. او تیرا راجا نبی ہوئے نہ نوح علیہ السلام ہوئے, 950 سال تبلیغ ہوئے تے بندے صرف 90 مسلمان ہوتے ہیں. میں کیا مولوی دی کاپی دی لو, پینسل دی لو, میری گل دیکھو. ادھر اللہ دا نبی ہوئے 950 سال تبلیغ ہوئے, بندے صرف 90 مسلمان ہوتے ہیں. ایک اسٹگر کرن تو بعد بھی 90 مسلمان نے. آج دن میں اپنے نبی دے غلاماں دی شان دساں. ادھر نبی ہے, ادھر میرے نبی دی امت دا ولی ہے, نا یادا خواجہ مینوں دی چشتی ہے. ایک نگاہ کر کے 90 لاکھ نو کلمہ پڑھا چھڑ, ایک نگاہ کر کے 90 لاکھ نو کلمہ پڑھا چھڑ. میں کہا جناب پاسوں بات فضیلت ہے. موسیٰ علیہ السلام کو پہاڑ دے گئے 70 بندے نال ہوئے, بچے نو گل یاد جا کے دعا منگی, مولا میں وہ بندے لے کے آیا جڑے آندے نے جنی دیر تک اصل رب نہیں دیکھنا. موسیٰ تیری نبوت دا اقرار نہیں کرنا, موسیٰ اسی تینوں نبی نہیں مننا. فرمایا مولا
میں تیرے نال گلاں کرنا میں تیرے نال راز و نیاز کرنا میں تیرے نال قول کلام کرنا اے بندے نے گناہگار نے اگر میں انہاں دے سامنے آ گیا ایک قبیلے تے جا کے آکھن گے اے کیڑی وڈی گل رب تے اساں نہیں ویکھیا ساڈے گواہ یہ تھوڑی جی میں وہ ذرا وضاحت کر کے اس گل کو مکمل کرنا میں ایک جگہ تے آتا سا کہانیاں پرسوں ایک بندہ آخر لگا جناب حضرت صاحب شاہ صاحب بڑے بڑے عالم دین سنے نے بڑے بڑے فقیراں دی گفتگو سنی ہے بڑے بڑے پیراں دی گلاں سنی ہیں بڑے بڑے جناب عالم تے فاضل تے بڑے بڑے پڑھے لکھے پی ایچ ڈی بندے تقریراں سنی ہیں مجھے صرف آپ ایک بات کا جواب دے دیں میں جی اگر اللہ موجود ہے تو سامنے کیوں نہیں آتا اللہ نظر کیوں نہیں آتا میں کہا جناب دعاؤ لین دے 11 ہی بجے نے دعاؤ لین دے تو دعا تو بعد مسجد سے باہر نکلنے ہیں تو پھر اس گل کا فیصلہ کرنے ہیں میرے ڈرائیور نے پوچھ کے دیکھنا نال باہر نکلے سے میں باہر آئے تو میں کہا جناب اتنے ذرا کھڑے ہو دھوپ بھی وینی سی کہنا لگا صاحب گرمی بڑی میں کہا کھلو ذرا تم آنا بڑی نظر آتا اتنے کھلو میں کہا جناب تساں ایک مہربانی فرمانی تساں رب ویکھنا تو ہن میں تمہیں بخان لگا تساں ذرا غور نہ ویکھنا رب ویکھنا تمہارا نظر نہیں ہوندا میں کہا اینج ذرا سورج ال دھیان مار اکھ تو چپکی نا تو میں کہا میں جڈی کڈی آئی تیرے پیچھوں سٹ مار لیں گے تو اکھ چپکی میں کہا سورج نو ذرا ایک ٹک ٹکی بن کے ویکھ بڑا پاٹے ہاں بڑا جناب کاٹن تے لٹھے دا جوڑا پا کے تے میں میرا اینج گیا نا سر جی میں سورج کی روشنی پئی تو نال ہی اکھاں بند کر کے دیکھاں مرن لگ پیا میں کہا تو ایک سیکنڈ برداشت نہیں کر سکیا یہ تینوں کی ہویا ہے رب کی روشنی بڑی تیز ہے تو میں کہا گل سن جس رب نے یہ نور بنایا ہے اس نور کا مقابلہ اسی نہیں کر سکتے تو جڑا بنانا والا ہے وہ کیویں نظر آ سکتا ہے سادہ بھولا بندہ ہوتا انہیں قرآن دی آیتاں پڑھ تفسیراں ترجمے یہ یہاں لکھا ہے یہ یہاں لکھا ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ماں سے تیرا نے دے بھتیاں کو نہیں تائیاں کو نہیں چاچیاں کو نہیں ماں کو نہیں نہ اس کو جمعیا نہ کسی کو جمعیا اللہ احد اللہ اللہ وہ نہ جناب تفسیر بند کے سنا دینی سی پھر بھی وہ ایک گل نہیں سی پڑھنی انہاں نے پریکٹیکل کر کے دکھاؤ وقت آ گیا دور آ گیا لوگوں کو پریکٹیکل دکھانا شروع کرو کیونکہ لوگ ہوں نا آہستہ آہستہ جنہیں تسی عقیدت مند مرید ہیں حضرت بڑی بڑی دور لوگ حاضر ہوں گے کیونکہ 11ویں صدی میں میں صرف اپنے ایک گل کرنا چاہنا اپنے آپ کو تھوڑا جنا پکا کرو ہوں لوگ جنہوں نے گھر کا قرآن ہے جنہوں نے گھر دیا نمازاں نے جنہوں نے گھر کے جناب عدالتاں نے جنہوں نے گھر دیا شجاعتاں نے لوگ انہوں نے اٹھنے پہ پینا شروع ہو گئے کیوں میری سرکار نے فرمایا سی میری امت ایک وقت آئے گا روٹی کر رک جائے گی نال دے گھر کا حسد شروع ہو جائے گا جس ویلے حسد شروع ہوئے گا حسد تکبر تو لڑائی تو گریبان تو پھر اتنے تک نوبت آ جائے گی تو مینوں چنگا نہیں لگتا میں تینوں چنگا نہیں لگتا لوگ اپنے رہبراں نال غداری دا مطالبہ کر کے چلے جان گے ایسا وقت آئے گا جنہاں دے سر سایہ رہ کے انہوں نے جناب اچھی کمیت پائی ہوگی انہوں نے اکھاں کٹیاں شروع کر دیں گے تیرا تے کوئی کمال نہیں اس میرے سائیں پہلے فرما گئے سن ایک وقت ہونا ہے اج ساڈے تے عذاب بناون تے آوے کی اساں ساری زندگی دنیا نال پیار کیتا ہے اساں ساری زندگی میچ دے گراؤنڈاں نال پیار کیتا ہے شہراں نال پیار کیتا ہے جتھے حضور دی عزت دی گل آوے اوتھے تے کوئی بندہ بول کے راضی نہیں جی مولوی مانگو جس دماغ خراب ہے میں کہا جی ٹھیک ہے جے دنیا میں جائے گا تے ویکھی پھر میرا جنازہ کنے پڑھانا ہے میں کہا اس نے کرنا کر دیو مولوی صاحب مہربانی کریں ٹائم سے آ جائے جی میں کہا اج تیرے کول وقت ہے اج اسی تینوں پیانے بندہ بن جا قبر میں نکل پہلے آواز اس مدن نہیں ہونی جنہیں میری سرکار نے وفاداری نہیں کی تھی میں ایک وظیفہ دے دینا گھر جا کے سون تو پہلا میری سرکار سے درود و سلام پڑھیا کر خدا دی عزت دی قسم ہے نہ تینوں گڈیاں دی کمی نہ کاراں دی کمی نہ پیسیاں دی کمی نہ دولت دی کمی نہ تینوں مکاناں دی کمی ہوے گی نہ کاروباراں دی کمی ہوے گی جتھے پوے مدینے دے تاجدار دا ذکر کریا کر رب ویکھی تینوں لگ کے جاندا کیونکہ رب رنگیاں نوں لاندا جڑا مدینے والے نال محبت کرن والا ہوے آگے کوئی گل کیتی ہے کر ذکر مدینے والے دا بلائی تیری
انہاں تینوں کی دینا چند دولت تے پیسے جناب چند ٹکڑے دے کے ساری زندگی احسان جتانا ہے مدینے والے دی بارگاہ دے اندر بیٹھ جا آ کے حضور دی بارگاہ چ مانگ آ کے سرکار دی بارگاہ چ مانگ میری سرکار دی بارگاہ ایڈی عالی شان بارگاہ فرمایا بندہ جڑی نیت ارادہ سوچ لے کے حضور دی بارگاہ دے اندر حاضر ہوندا ہے میں چاہنا میرا عقیدہ میرا ایمان ہے اور الحمدللہ اس گل تے ساڈا سنیاں دا ایمان ہے جو کچھ اسی منگیا حضور دے کولوں اے سانوں ملیا ہے اسے وجہ اس کہندے ہیں کاری ذکر مدینے والے دا کوئی پڑھے ہو نہیں پڑھے لیکن جڑے مدرسے دے طالب علم ہوے کر کے پڑھو کاری ذکر مدینے والے دا ایت وچ بلائی پیغام ہی سب تو بڑا پیغام اور ایمان کینوں آندے نے ایمان آندے نے سارے نالوں ود کے سرکار نال پیار حضور نال محبت کرنا یہ ہے ایمان مولوی آخیا جی میری نماز ایمان میرے روزے ایمان ہے بس کرو بڑا ٹائم گزر گیا ہوں عوام ایڈی بے وقوف نہیں بچے نو شعور آ گیا جڑا رب دا قرآن پڑھنے والا بس کرو ٹائم بڑا گزر گیا مہربانی کرو اس امت نو اصل پاسے لے کے آؤ انہاں دی بیماریاں مکاؤ اور سانو الحمدللہ 2 نمبر ٹویٹ ٹکر گئے نے جڑے آندے نے جناب جنوں ویکھیا او تین تے گٹ پے نے او تینوں تے پیا تینوں تے پیا تیرا تے بیڑا غرق ہو گیا یہ ہو گیا وہ ہو گیا تانوں کدوں شعور ہونا ہے تسی اپنے آپ کو سیدھا کرو سویرے اٹھ کے قرآن پاک پڑھو یاسین پڑھو انما امر اذا اراد شیئا ان یقول له کن فیکون یہ آیت پڑھ کے سائیاں دی بارگاہ دعا تے کر دیکھی تیری مہربانی ہوندی ہے کہ نہیں ہوندی کیونکہ کہڑے مطلب لگے ہو تسی انہاں لوکاں نے دینا تک نہیں تانوں جنہاں نوں اپنے آپ دا نہیں پتا وہ تہاڈیاں آخرتاں بخشان ٹرے نے میں تے گلی گلی نگر نگر جا کے دیکھو اعلان کیتا کہ سونے مدینے دے تاجدار جڑا تہاڈے نال محبت کرنے والے اسی اودے نال پیار کرنے والے حضور نال پیار کرنے والے ساڈا پیار اودے نال ساڈا جناب کریکٹر نوں فکر نال پیار نہیں اور ایک گل یاد رکھنا یہ گل میں اکثر کہنا ہونا اور الحمدللہ یہ گل میں فخر نہ کہنا جڑے بندے آندے نے نا میں محفل چ جا کے بہنا تے میں نہیں بولیا کدی میں اس بندے نوں آنا ہونا کسے پھرلو کھاتے دے بندے دی زبان تے میرے حضور دا ذکر نہیں آ سکدا حضور دا ذکر انہاں زباناں تے ہوندا ہے جنہاں نے حضور دا سچے دلوں کلمہ پڑھیا جڑے بڑے لگے پھردے نے اسی نہیں بولدے میں کہا جی بولیو بھی نہ کیونکہ تساں چپ کر کے مر جانا تے تہاڈی اولاد تانوں چپ کر کے دس دینا ہے تے گل ہی ختم ہو جانی ہے بولیا بالکل نہ جے تانوں پتہ جڑا میری سرکار دے نام تے بولے نا وہ میرے عقیدے وچ ممتاز قادری بن جاندے سبحان اللہ جنہاں میری سرکار نال پیار کیتا ایمان کی میں اپنا واقعہ مکمل کر رہا ہوں صحیح بخاری کے اندر پڑھ رہے ہیں صفحہ نمبر 565 سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم مکہ پاک تشریف فرما سن حضور دا وقت اس ویلے مکے چ گزر رہے ہیں سرکار دے غلام حضور دے پیچھے نمازاں ادا فرماتے نمازاں دی ادائیگی واسطے آمنہ دا رات جدوں اپنے گھر وچوں نکلدا سی تے اس ویلے مکے دی سرزمین رش کردی سی اللہ اللہ کیا کہنا سی جتھے حضور دی رہائش تھی اس رہائش تو چند فاصلے تے 1 کلومیٹر کر لو 2 کلومیٹر کر لو 2.5 کلومیٹر تک علماء نے لکھیا ہے اوتھے ایک نوجوان رستے جو مکان ہے نوجوان ہے لیکن وہ اپنے حسن تے بڑا ناز کرتا سی اور جڑے ویلے جناب سویرے انہیں تیار ہونا نہانا دھونا کپڑے پانے کپڑے شپڑے پا کے شیشے کے آگے کھلونا تے کھلو کے نا انہیں شیشے والے ویکھنا تو انہیں آکھنا واہ میرے ہاتھ کڈے سونے نے میرے پیر کڈے سونے نے
میرا چہرہ کتنا سونا. انہیں اپنی تریفاں اپنے آپ کرنیاں, اپنے حسن کے چرچے آپ کرنے, بڑا خوش ہونا کہ میں کتنا سونا. وہ نخرے نہیں سن مکتے. پھر ایک دن کی ہویا, ایک دن وہ اپنے دروازے سے نکلے ہے, ادھر زہرا واپس آیا. جڑے میرے جناب حضور کے چہرے تے نظر پئی نا, نوجوان ہکا بکا ہو گیا تے ویکھ کے پریشان ہو گیا. تے پریشان ہو کے کہنے لگا, جا اے کمینیا, تو تے اپنے حسن تے مان کردا سیں, حسن تے اصل ہے وے. انہاں ماں نے لکھیا, حسن یوسف دمے عیسیٰ دے بیضا داری, آج خوبا حمد عالم تو تنہا داری. وہ حسن یوسف دیکھ کے مصر دیے عورتاں نے اپنی انگلیاں کٹ لئیاں. پوچھا گیا ہے کہ کیتا جے, یہ کیوں کیتا جے؟ انہاں کہا جناب عقل شعور فہم دماغ اس نے کم کرنا سکیا سی. وہ حسن یوسف دیکھ کے جب مصر دیا عورتاں اپنی انگلیاں کٹ لیں گیا. کہ جاوا جڑے بازار چوں امن دا دال لگیا ہوئے گا, کیوں نہیں غلاماں نے جانا دے راستے پیش کیتے. میری سرکار وہ سامنے آ گئے, دنیا سامنے یہ تو میری سرکار کے جناب چہرے والا دے پئی منہ چکی بول گیا نا, زلفاں متنی دیا, زلفاں متنی دیا, نا زلفاں تمہیں قربان زلفاں متنی دیا. حضور نے چہرے ویکھے ہیں, جناب اپنے ویکھے تے چاک بھی گیا, وہ اپنے آپ تے بڑا مان کردا سے. او کہتے ہیں سارے نوں سونے ہوئی ہے, یہ حالت سونا کوئی ہو نہیں سکتا. میرے آپ کے پیچھے پیچھے ٹر پہ ہے, اج دا جناب گل نہیں, یہ جناب ایک دن دو دن تین دن چار دن پانچ دن کی گل نہیں. لیکن میں واضح کر دینا چاہوں, میرے نوجوان نے حضور ویکھے ہیں, وہ آپ بھی کافر ہے, وہ چاچا بھی کافر ہے, باپ وہ دنیا کو چلا گیا ہے, وہ ماں بھی کافر ہے, لیکن حضور دا حسن ویکھ کے حضور کے پیچھے چلے ہے. میرا موضوع ہے ایمان کی نوازے, میں اپنے موضوع کے اتنے قائم ہوں. حضرت گرامی وکھانا میرا کام ہے. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ جناب ذکر کیتا, آپ نے روایت کی اس واقعے میں آپ فرماتے ہیں میں ویکھی ہے حضور نے مسجد جانا, نوجوان نے پیچھے ٹر جانا, حضور نے دروازے نے باہر کھلو لینا, حضور نے جناب واپس جانا, اپنے گھر والے نے مگر ٹر پینا, حضور نے پیچھے پیچھے جانا, سرکار نے مگر ٹر پینا, حضور نے گھر میں داخل ہونا, نے باہر کھلو لینا. ایک دن گزرے, آپ دو دن گزرے, تین دن گزرے, چار دن گزرے, اللہ کا حکم آ گیا محبوبہ جی رب العالمین کی حکم فرمایا, جاؤ ان کا موقع چھوڑ دے, مدینہ چلا جا. میری سرکار مدینہ ہجرت فرما گئے. اگے کے محبوب اکھاں دے سامنے ویکھدا سی, جب دل نوں قرار دیندا سی, اون تے محبوب دور ہو گیا ہے, اون تے بے چین ہو گیا ہے. ایک دن جناب مطلب عشق جنون نے تڑپ رہے جناب جڑے جوش نے چھوڑیا گیتا, مطلب چھوڑ پئی گھر آئے آ کے چاچے دے ماں نوں آندا ہے, اماں میں مدینے جانے, میں مدینے جانے. چاچے دے کنی آواز پہ گئی, لگدا ہے اودا شرائی ہو گیا, اے اودا عاشق ہو گیا. ہن چاچے نے کی کیتا, چاچے نے جناب ویکھیا نا کہ مڑا مدینے کا رولا پہ پاندہ ہے. چاچے نے کہا ہوئے خبردار جی تو نہ لے آتے, گل میری توجہ سنو, اللہ یہ چاچے کسی نہ دے ہے جی, وہ خبردار جی تو نہ لے آتے. انہیں کہا چاچا یہ گل تو کیوں پیانا ہے؟ انہیں کہا گل سن, جا کاروبار تمہیں میں دیتا نا, دکانوں دیا چابیاں مارکیٹوں دیا چابیاں تمہیں دیتی ہیں, یاد رکھیا جی ایمان کی نمان دے. یہ جڑا تمہیں میں کاروبار دیتا, مال دیتا, دولت دیتی ہے, ایک منٹ تو پہلا میں تو بھول لینا. انہیں کہا چاچا موٹیاں گلاں نہ کر, اماں ادھروں لیا چابیاں. انہیں چابیاں منگوائیاں, منگوا کے انہیں لے چاچا پھڑ, بڑے ویلے اپنا کاروبار آپ سامنے, میں مدینے جانا ہے. چاچے نے دوجا پتا کھیڈیا, متے ہون رک جائے. چاچے آخیا خبردار ہوئے, جے تو مدینے کا نام لیا, ایجڑاں دے ایجڑ تے بکریاں دے واڑے مطلب دیتے نے, انہیں مطلب ڈنگر دیتے ہیں, انہیں مطلب مال دیتا ہے, اے سارا میں ایک منٹ تو پہلے تیرے کو لے لینا, میں تنوں جناب لکھوں ککھ دا کر دینا ہے. انہیں کہا چاچا میری گل سن, تیرے ڈنگر بھاویں سویرے بھوکے مر جان, سویرے اپنے ڈنگراں نوں آپ پانی پانا, پر میں مدینے جانا ہے.
चुप हो गया। चाचे वेख्या भी मुड़ा तो अजे तक मेरे अगे बोलिया नहीं, यार जत्थों पे जाता गल की। चाचा क्या अच्छा। चाचे ने आखिरी पता खेलिया। जिवें आखिरी पता खेड़ा चाचा क्या गल सुनो, जे तू मदीने का नाम लिया ना, तेन पता जिहड़े तेरे वजूद तक कपड़े ने इस टाइम वो मेरे ने, जिहड़ी तेरे पैरी जुत्ती है मेरी है। नौजवान दौड़िया घर वाल ते घर दी जनाब दीवार ला के कपड़े ला के परा सुटे ते अपनी मां नूं आवाज़ मार के कहन लगा, मां अंदरों कोई दुपट्टा या कोई चादर सुट्टी। मां ने अपना दुपट्टा सुटिया, पुत्र ने दो हिस्से किया, अद्धा लग बन लिया, अद्धा गल पा लिया, तो रो के अंदर जो तेरे कर रहा है, मैं मदीने जाना ही जाना। जिवें दी गल हुई नौजवान मां ने रोदिया वेख्या ते आज़म साहब ने जनाब बड़ी सोहनी गल की। आप ही फरमाते ने मां दे ओ दिल मरे
کام نہیں جدوں حضور لگ جاندے سن اشبوہاں دے کھلے ہونا شروع ہو جاندے سن پتہ لگدا سی کہ حضرت بابا ادھر لگ کے گئے ہیں حضور ادھر لگ کے گئے ہیں سرکار ادھر لگ کے گئے ہیں حضور ادھر دی لگ کے گئے ہیں کیونکہ جدوں سرکار دی خوشبو دی نال آ رہی ہے وہ کوئی عام ہستیاں نہیں وہی ابو بکر پاک نے وہی عمر پاک نے وہی عثمان پاک نے وہی علی پاک نے وہی حذیفہ پاک نے وہی عبد الرحمن پاک نے وہی عبداللہ ابن مسعود پاک نے وہی ابو ہریرہ پاک نے وہی جناب میرے آقا کے غلام حضرت عثمان بن عفان نے وہی میرے آقا کے غلام نے انہاں ساری زندگی حضور کی تابعداری کی گزاری ہے ایک حکم کی تابعداری اللہ کی بات کی ہے اور ساڈے تک یہ ساری گلاں پہنچائیاں نے اج اسی ممبر تے رہ کے حضور دی شان بیان کر رہے ہیں حضور دا مقام بیان کر رہے ہیں کوئی وہ چہرہ مصطفیٰ دی گل کر رہا ہے کوئی حسن مصطفیٰ دی گل کر رہا ہے کوئی نظرہ دی گلاں کر رہا ہے کوئی باب مصطفیٰ دی گل کر رہا ہے کوئی شفاعت مصطفیٰ دی گل کر رہا ہے کوئی حسن مصطفیٰ دی گل کر رہا ہے کوئی اللہ دے ہتھاں دی گل کر رہا ہے کوئی بدوحا چہرے دی گل کر رہا ہے کوئی بدلیا دی زلفاں دی گل کر رہا ہے اج جو کچھ بھی بیان کیتا جا رہا ہے اے انہاں نبی دے غلاماں دی مہربانی ہے جنہاں ساڈے تک پہنچایا ہے اج اسی نبی دے غلاماں تک پہنچا رہے ہیں سبحان اللہ رات دی اوقات دسنا ہے چاہنا حضور نے جب اس غلام نو مسیح لاندیا ویکھیا تے سرکار نے ممبر تے بیٹھ کے فرمایا لوکو ویکھو میرا غلام آ گیا سبحان اللہ اچھا اس ویلے نے کلمہ نہیں پڑھیا کلمہ نہیں پڑھیا حضور نے مسجد اندر بلایا سرکار نے فرمایا سینے نہ لایا حضور نے سینے نہ لا حضرت عبداللہ ابن مسعود نے میں ویکھیا سرکار نے سینے نہ لایا سینے نہ لا کے فرمایا آ گئے یا رسول اللہ آ گئے سرکار مجھے اپنا کر لو فرمایا تینوں آکھن دی لوڑ ہی نہیں سبحان اللہ تینوں آکھن دی گل تو سنیا کہ تینوں آکھن دی کیونکہ جنہاں نوں رسول نے اپنا کرنا ہوے اللہ ان کے دلوں میں رسول کی محبت ڈال دیتا ہے یہ کڑی محبت ہے جڑی نماز ویلے ہر ویلے اگے وے تے سرکار دے ذکر ویلے کان کھرکن لگ پیندی ہے سرکار دے ذکر ویلے جناب بندے نوں اندر سوڑا پین لگ پیندی یہ کڑی محبت لے کے بیٹھے ہیں یہ وجہ محبت رب پتہ کی فرمایا فائنن تردا اے تیری جڑی نمازاں نے نا تیرے منہ تے ماریاں جانیاں یاد رکھ اے جڑی نمازاں نے یا سن مولا کریم تیری عبادت ہے فرمایا گل سن مینوں یہ وجہ عبادت نہیں چاہیے جس وچ میرے یار کی محبت نہ ہو سبحان اللہ مجھے وہ عبادت چاہیے جس میں محمد اعلی آل محمد کا ذکر ہو وہ نماز نہیں چاہیے نماز نہیں چاہیے یا اللہ میرے گڈی لب جائے یا اللہ میرے کار لب جائے یا اللہ میرا ڈیرا ٹھیک چل جائے یا اللہ میری پریا مک جائے یا اللہ میرا کیس مک جائے نماز ہے یہ نماز نہیں نماز ہے نماز کے دوران تینوں چوٹی بھی کٹ جائے تینوں خبر نہ ہوے تو اپنے مالک کی بارگاہ چاہتے ہوے مولا مرتضیٰ دی شیر خدا کو کریم نو آپ نماز کے دوران ہی ماریا گیا سی ابن ملجم نے تیر ماریا سرکار لوگوں نے آخیا علی پاک تیر کڈیے ابو بکر پاک نے آخیا حضرت نہ کڈی جس ویلے علی نماز کی حالت میں ہوں گے نا پھر کڈنا اللہ جس ویلے علی پاک نماز کی حالت میں ہوں گے نا پھر تیر کڈیا جی علی کیسی نماز ہے تہاڈی درد نہیں ہویا فرمایا گل یہ درد انہوں نے ہوتے ہیں جڑے تھلے لا کے بیٹھے ہون درد انہوں نے نہیں ہوتے جنہوں نے اتنے لگی ہوتے سرکار نے اس غلام کو کلمہ پڑھایا اور مدارج النبوۃ اندر شیخ عبدالحق محدث دہلوی علیہ رحمۃ اس حوالے میں لکھا ہے آپ فرماتے ہیں سرکار دی ظاہری زندگی جیسے اس نوجوان نے میرے آقا کی غلامی اختیار کی تھی سرکار نے اپنا غلام بنا دیا اس غلام نے آخر یا رسول اللہ میں واپس نہیں جانا حضور میں پیچھے نہیں جانا فرمایا تیری ماں پیچھے میں اپنی ماں مل گیا اگر تیری ماں نے اجازت دیتی تو پھر آ جاؤ نوجوان واپس آیا جب واپس آیا انہیں پتہ چلا میری ماں کا وصال ہو گیا تو سرکار کے کول واپس آیا کہنا گیا سو میری ماں کا وصال ہو گیا فرمایا قبر تے جا کتنے جا کتنے جا قبر تے جا کے کی کر سرکار نے فرمایا ایک درخت تو ٹہنی لا دی درخت قبر دے اوتے یا سننا یہ لوکی اندر فل پانی آرام نے چادر پانی آرام نے تو تسی ٹہنی پہ لواندے ہو دورے کی گل ہے سرکار نے فرمایا جنی دیر تک ٹہنی قبر دے اوتے لگی رہے گی اللہ دا ذکر کرتی رہے اللہ دا ذکر کرتی رہے گی ذکر ہی اللہ ہوتا رہے گا اس واسطے جدوں بھی ماپے دی قبر دے جاؤ ایسے تے میری سرکار دا فرمان ہے جمعہ ماپے دی قبر دے جایا کرو
جمعے جایا کرو. فرمایا اس واسطے کہ جس وقت تم ماپے دیا قبروں سے جاؤ گے اللہ تواڈے سارے گناہ معاف کر سکے. قبروں پہ نہیں جانا چاہیے. میں کہ قبروں کے بھی نہیں جانا چاہیے, قبروں کے اتنے نہیں جانا چاہیے, میں خبر بچ بھی نہیں جانا چاہیے. میں کہ حضرت صاحب جو تھی دنیا سے جان لگے نا مہربانی کرے جی گھر میں وصیت کر جایا جی میں مر گیا تو میرے دبے ہو نا میرے ساڑے ہو. وہ قبروں سے نہیں جانا چاہیے. بولو ہاں جی قبروں پر نہیں جانا چاہیے. اور میں کہ یوسف علیہ السلام راج اپنی ماں کی قبر ویکھ کے گھوڑے جناب چھال مار کے تھلے آ جان تے ماں کی قبر تے ڈر جان تے جناب جہاں یوسف علیہ السلام پھڑ کے مارن کی کوشش کرے رب دے ہاتھ شر کر دے. دس میں کہ نبیوں نے تیرے بہت نہیں پتا تو بہت یاد نہیں رہا. میں کہ سارے نبی اپنی اپنی ماں دی قبر تے جا رہے ہیں جا کے دعا کرتے رہے. 1400 سال بعد سنی ٹر گئے تے کہڑا اعتراض ہو گیا ہے. پتہ لگا قبروں میں جانا ساڈا طریقہ نہیں بلکہ نبیوں دے سردار دا بھی طریقہ ہے. کئی بندے نے انہاں گلاں نوں آڑ بنا کے ساڈے ساتھے بھولے لوکاں دور کر دیندا ہے. لیکن الحمدللہ اج ایسے گروہ نکل آئے جڑے اہل بیت تے بھوکنا شروع ہو گئے جنہاں اگر اپنے کمینے نے موسیٰ کاظم سرکار کی بارگاہ میں گستاخی کی ہے. تسی کی سمجھتے ہو جنہیں لوگ اسی تشریف فرماوا اسی سمجھنے پہ بات ٹھیک ہے اج چار دیواری کی گل ہوتی ہے بات کوئی بندہ نہیں سن رہا. ساری دنیا سنتی ہے سانو انٹرنیشنل میڈیا سی پی میڈیا کے ذریعے. لیکن میں گل کرنا چاہتا ایک پیغام ہے کہ جڑا تیرا گلواس یہ کرو جنہ کام کرنا جے کر لو جنہ رولا پانا جے پا لو جنیاں دھوئیاں ویز گلاں کرنیاں نے کر لو. اساں تواڈے گریبان نوں ہاتھ نہیں پانا. لیکن ایک گل اسی دعوے نال کر رہے ہاں اسی دنیا دے کدی بھی میری سرکار زین العابدین دے سکے بھرا دا قاتل ہوئے تے بوہا کھڑکائے تے سرکار بوہا کھول کے اونوں اپنا گھوڑا بھی دیندے نے اونوں جناب سادے راہ بھی دیندے نے اونوں ایک ٹائم دا کھانا بھی دیندے نے. تے لوکاں آکھیا حضور دے سکے ویر دا قاتل ہے تے حضور تسی گھوڑا بھی دے دتا ہے سادے راہ بھی دے دتا ہے تسی اینوں جناب روٹی بھی دے دتی ہے. حضور تساں انتقام نہیں لیا حضور تساں بدلہ نہیں لیا. آپ نے جملہ بولیا بڑا بڑا بولیا اور میں سارے صداقت نوں میسیج دینا چاہ رہا ہوں آرام نال بیٹھو ٹینشن نہیں لینی پریشان نہیں ہونا. کیوں ایک کمینے لوگ وہ کر رہے ہیں جو انہوں نے ماں باپ نے سکھایا ہے. زین العابدین کا جملہ ساری تاریخ بدل رکھ دیتی. آپ نے فرمایا گل سن دشمن ہے تو کافر ہے تو ساڈا سجن نہیں پر تو وہ کیتا ہے جو تو اپنے والدین کو سکھیا ہے اساں وہ کرنا ہے جو اسی اپنے والدین کو سکھیا. ایک بندہ گال کٹے تو تم گال پی جائے. ایک بندہ تین سٹ مارے تو تم دوسری سٹ کٹ مارے. بہادر کون ہے؟ پوچھ میرے پیر علی نو. بہادر ہوئے جڑا صبر کا مقابلہ کرے آخے کوئی گل نہیں ایک ماری ہے دوجی بھی مار کے ویکھ لے. میرے پیر علی نے دشمن نو آخیا میرے تے 7 وار کر 7 واراں دی اجازت میں تینوں دینا تے ایک وار علی دا بھی چلنے. انہیں 7 تے 7 کیتے تے علی پاک نے بھی کیتا دریا کھ بھی نہیں. میری سرکار نے فرمایا اسی لیے تو میں نے علی کو شجاعت کا بہتر بنایا ہے. اسی لیے تو میں نے علی کو شجاعت کا بہتر بنایا ہے. ایمان کیوں آتے ہیں؟ میری سرکار نے فرمایا علی کل ایمان ہے. علی کل ایمان ہے. گل میری غور نہ سننا. سرکار نے فرمایا علی کل ایمان ہے. آج تقریر مک جائے تقریر مکن کے بعد کوئی بندہ آ کے شاہ جی میں تھوڑا بڑا بڑا عاشق ہاں میرے گھر سے چلو. میں گھر لگا جانا ہوتا شاہ جی امرود کا بوٹا ہے امرود لانا امرود تمہیں دینا کھانا ہے پر شرط دے دند نہیں مارنا ثابت ہوئے مانا ہے. ایمان دا نام دس جیڑی سنگھی چ امرود نہیں لنگدا اتوں سیب لنگ جے دا جیڑی سنگھی چ سیب نہیں لنگدا اتوں امب لنگ جے دا نہیں. میں کہا پھر پتر علی دا نام پھر نہیں لینا نا جدی سنگھی جو دے ایمان نہیں لگیا کلے ایمان بھی نہ لگ جائے. ایڈا سوکھا نہ ہے. فرمایا نہیں پاور آف ایمان کی ہے. ایمان کی نو آدھنے ایمان نو آدھنے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہو رینا بیان چنگا لگ نہیں کسے ہو رینا بیان
साथ ने आका एक कस्टमर चाहता मेरी सरकार ने फरमाया कर ले हवाला तरीती शरीफ पेश कर रहे हो 527 नंबर समय पहली सतर या दूसरी सतर पे वाकया सदा दे आका ने फरमाया हाँ भाई साथ गल करो हजरत साथ ने कमरी वा दिया मेरा रंग बड़ा काला है मेरे दुनियादार रिश्ता नहीं देते हजूर मेहरबानी फरमाओ मेरे आका ने फरमाया जाओ मक्के दिया सरदार विचों अमर बिन बाप सफी की बेटी नाल मैं तेरा रिश्ता तय करना जाकर मेरा पैगाम दे हजरत साथ उठे दिया के अमर बिन बाप सफी के दरबारे आके दस्तक दी थी अमर बिन बाप सफी बाहर आए आके पैगाम देता है अमर बिन बाप सफी ने क्या साथ आया अमर बिन बाप सफी दरवाजे ते खड़ो कर उस वक्त उन्हें आखिया नहीं हो सकता तू अपने को गल बना के आया ये फैसला नबी ने सरदार नहीं किया बहरहाल हजरत साद इब्न अबी वक़ास सुनिया लेके वापस आ गए सुनिया दिता वापस आ गए जेन रखना ईमान किनों आते हैं वापस आए ना सरकार की बारगाह दे अंदर फरमाया साथ दे आए पैगाम जी आका दे आए मैं की आंदा कौन कहता है मेरे आका को गैब पता नहीं हजूर नूं सारियां गल्लां दा पता हुंदा है बंदे आंदे फिर सरकार ने पूछिया क्यों सी मैं क्या रब ते अला कुली शै कदीर है ना अल्लाह मो गैब जानने वाला है रब जे पुछ के फैसले करे महबूब नूं आप नहीं कर सकदा सुभान अल्लाह महबूबा दे इहदे मुतल्लक तेरा की ख्याल है इहदे मुतल्लक तेरा की ख्याल है रब आख्या मैं उन्होंने पुछांगा जरा आवे यार दे बूहे ते जी जरा यार दे बूहे ते आवे रब उनका बख्शदा है ते पुछ के बख्शिया जाने और याद रखना मैदान मैच होएगा सभा ने ते थोड़े होएगा पुत्र भरा से लगा हां जी जरा बाप है बेटे को नहीं सियाण लगा बेटा बाप को नहीं सियाण लगा पुत्र बाप को नहीं सियाणेगा भरा भरा को नहीं सियाणेगा पर फरमाया उस मैंने जे नबी दे गुलाम होंगे इन्हां ते साया होएगा साया होगा मेरे करीम आका दी रहमत दा साया होगा करीम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम गुलामों हजरत साद ने आका उन्हें दे आख्या तू अपने कोलों गल बना के आया है इन्नी गल नहीं होंदी सी अमर बिन बाप सखी उसे वेले रूपी बारगाह दे अंदर ये जे वेले गल दरवाजे ते सुना जरा ये जे वेले गल दरवाजे ते हो गई सी ना अमर बिन बाप सखी दी ते अमर बिन बाप सखी दी बेटी दी जनाब गल हो रही सी अंदर उन्हां दी बेटी अमर बिन बाप सखी दी सुनदी सी पई दुआ करो अल्लाह धी दे देंदी दे अल्लाह बेटी दे देंदी दे उस बेटी ने सुनिया ना कि मेरा रिश्ता उन्होंने तय किया है बाप ने बुआ किया ना बंद करके ना अंदर आया तो बेटी पूछती भाई दरवाजे ने कौन थी मैं बेटा पता तो दिनों लग गया मैं फिर अब्बा जी जल्दी करो दूसरी बारगाह में जाओ जाके पूछो सरकार ने सरकार ने रिश्ता तय किया ना तो मैनू कबूल है अमर बिन बाप सखी आख्या तू माल नहीं वेख्या दौलत नहीं वेखी प्रॉपर्टी नहीं वेखी जमीन नहीं वेखी काम नहीं वेख्या कारोबार नहीं वेख्या तू हाँ कर छड़िए उन्हें आख्या अब्बा जी मैनू कारोबार प्रॉपर्टी दौलत का गल नहीं मैनू सिर्फ इस चीज़ ना कर दे कि मेरी सरकार ने मेरा रिश्ता तय किया है कल क़यामत वाले दिहाड़े जेह्ड़े मेरे जन्नती औरतां जन्नती मर्दां दे विच बैठ के करनियां मेरा रिश्ता मेरे मामे ताए चाचे फूफी मासी ताई ने करवाया ते उसमें सारे पुत्र करनगे मैं सारे अज वक्त उठ के खड़ा कर दूंगी ओए सारियां चुप कर जो मैं रो वाला रिश्ता है उन्होंने दे लाल ने करवाया जिवें दी गल होई जनाब फौजी दी बात चाह सरकार दी बात हजूर ने दूरों ने वेख्या फरमाया ओए अमर बिन बाप सखी क्यों विच ने साडा हुक्म मोड़ दिता हाथ बांधे हिदाया कौमी या रसूल अल्लाह या रसूल मेरे वालिदैन कुर्बान दूर की हो सकता ਤੁਹਾਡਾ हुक्म हो तो मैं मोड़ा हजूर अगर तो मैं से दूर करना है सरकार ने मैं पता लग गई मेरी सरकार ने हजरत साद वेख्या साद वेखे फरमाया साद वो कोई हक मैं है ही कौन फरमाया या रसूल बड़ा माड़ा बंदा एक टाइम का खाना भी बड़ा औखा सरकार मैं परेशान क्यों मैं जा अबू बकर दे दरवाजे से जा उमर दे दरवाजे जा उस्मान दे दरवाजे पे जा जाके हुण हक मैं दी रकम है 400 दिनार जाके इन्हां नूं कह दे कि तेनू 200 दिनार दे मेरे साथ आए ना वो मेरी गल सुनना अगली गल पूरी सुनिया जी कोई भी एक गल करके मुका दिंदा है पूरी सुना रहा तवज्जो बड़ी जिम्मेदारी दी पेश कर रहा अगर के साथ आए तो खड़काया उमर पाक ने 200 दिता उस्मान पाक ने 200 दिता जिहदे वारी आई ना मोरा अली दी मोरा अली दी वारी आई ना
تو مولا علی کہہ رہے ہیں آج میرے کو پیسے تو نہیں ہے، ہاں ایک زیرہ میرے کو پئی ہے، جیڑی میں عمر پاک نے دی زیرہ میرے کو پئی ہے، تو میں اس زیرہ کو بیچنا بازار میں کھڑا ہو کے، جس میں میرے پیسے مل جاتے ہیں کم سی 200 دینار میں علی پاک چوک پہ جا کے کھڑے ہو ویخ سیداں دے بابے دی آج دی ویخ اج کسی دے باپ کو روپیے آ جان تو پتر چوک تو ہو جائے تو بندے اندر نہیں جی نہیں تھوڑا وقار نہ خراب ہو جائے، تھی کسی کام والے کو کھلوتے ہو، سانو اکثر لوگ باہر عام ٹی وی ویک رہے لوگ کہتے ہیں یار چیز سارے سادے ہی کی میں کہا ساڈے سادگی کی ہے، ساری تو کوئی سادگی نہیں گناہگار ہے، میں کہا سادگی ویک میرا پیر مولا علی کو بتا دی آپ نے جناب علی پاک حکومت سے جا کے چونک کھلو کے زیرہ چوکیا کیا لوگوں علی زیرہ بیچنا چاہتا ہے، کوئی خریدنا چاہتا ہے، بیچن والا نہیں ہوئے خریدار کیوں نہ ہو جنہوں نے صدقے لوگوں نے بادشاہیاں ملدیاں نے آپ چونک کھلو کے زیرہ پہ بیچتے ہیں حضور کا فرمان ہے آپ نے کھلو کے ناواز والی لوگوں کسے زیرہ لینی ہوئے لے سکتا ہے، کسے زیرہ لینی ہوئے لے سکتا ہے، لوگوں ایک بندہ یہ کہ آگے کہنے لگا جی میں 200 روپیہ دینا آپ نے بنایا گا سن اپنی خوشیاں دینا انہیں لیکن اپنی خوشیاں دینا آپ نے زیرہ کو پڑھا دی ایک نے جناب فرمایا ابو دا ماں نے اس طریقے سے لکھا ہے کہ جڑا 200 روپیہ لے کے آئے وہ ٹولیا عمر پاک نے سیجا جا کے 200 روپیہ دے کے لیے باغ میں جا کے زیرہ لے آیا کیونکہ نیند کرا گے علی جی ضرورت بھی پوری ہو جائے گی بعد میں زیرہ پھر نہیں ہو پیش کر چھڑا گے کیا جاؤں آپس دی یاری آپس دے پیار دے اندر آپ کی ضرورت پوری ہو گئی دیتے لیا بھی سال لے جا حضرت صاحب حضور دی بارگاہ میں یار سننا کنا حق میں فرمایا 400 روپیہ 400 کٹ کے سائیاں دی بارگاہ پیش کیتا سرکار نے عمر بن عباس سے پوری بیٹی پڑھا لیا بھی بیٹا سامنے اچھا دے دیتا حضرت صاحب آ میں نے واہ مدینے دے تاجدار تیرے غلاموں تو صدقے حضور جڑا 200 روپیہ ہے حضور دا کی کرنا ہے آپ نے فرمایا تو اپنے واسطے ضرورت کا سامان خرید لیں تو کپڑے خرید لیں پتہ تو سائیاں اتر دا ایسی نا کی عادت ہے حضور نے فرمایا کپڑے خرید لیں تو اگلی گل سننا حضرت صاحب کپڑا خریدن واسطے آئے نے کتنے بازار دکان تے کھلوتے نے ادھر آپ بازار آئے نے پچھو رب کائنات کا حکم آ گیا محبوبہ جاتا حکم ہو گیا جاتے آ جاؤ سرکار میدان جنگ مولا علی میدان جنگ عثمان غنی میدان جنگ ابو بکر صدیق میدان جنگ طلحہ بن زبیر میدان جنگ حضرت حمزہ بن سرکار کے نال میدان جنگ سارے میدان جنگ چلے ادھر ساتھ آپ جناب بازار تے کپڑا خریدتے نے کنا چ آواز آئی کہاں ہیں وہ لوگ جو اللہ اس کے رسول سے محبت کرتے ہیں اپنی سواریوں کے سینے نسلیں اللہ کے رسول میدان جہاد کی طرف جا رہا ہے یہ تو حضرت صاحب نے کپڑا چھڑیا ہے صاحب دکاندار نے پوچھا حضرت کپڑا پسند نہیں آیا آپ نے فرمایا گل کپڑے کی نہیں ہو رہی حکم ہو گیا آپ گھر آئے آگے اپنی چادر کٹی جنہوں جناب پیون لگے ہوئے اپنے جسم کو ڈھانکیا ایسے ڈھانک کے اپنا چہرہ بھی ڈھانک کے اپنے گھوڑے دے سوار ہوئے سچا مجانے جاگے دے اندر میرے کریم اللہ کو کسی نے پوچھا حضور یہ کون ہے مولا علی پاک کو کسی نے پوچھا حضور نے دسو بندہ کون ہے جنہیں اپنا چہرہ بھی ڈھانپیا ہوا ہے جنہیں اپنا جسم بھی ڈھانپیا ہوا ہے حضور کون ہے مولا علی ساڈا عقیدہ ایمان نظر والے ہیں میرے علی نے فرمایا رہنے دو وہ اللہ کا راضی ہوگا رہنے دو وہ رب کا راضی ہوگا رہن دے کوئی اللہ کا راضی ہوگا نا جب میں جنگ ہوئی نا شروع کہ حضرت صاحب نے وار کرنے واسطے چادر جو ہاتھ پار کریے ادھر میری آقا نے فرمایا لوگوں اپنی خوشیاں قربان کر کے میرے دین کی خدمت میں کرنا ہے کہ صدا بلند ہوئی حضرت سعد شہید ہو گئے سرکار نے فرمایا سعد دا لاشا میرے قریب لے آؤ حضرت سعد دا لاشا میری سرکار کے قریب لے آندا حضور نے سعد دا سر اپنی چولی چ رکھیا رکھ کے میرے آقا رو کے فرماندے نے سعد میں تیرے نال راضی ہو گیا گل مکی نہیں حدیث پوری سننا میں تیرے نال راضی ہو گیا پیچھے حضرت بزرگ غفاری کھلوتے ہیں دل چ خیال کرتے ہیں کاش ساتھ کی جگہ میں ہوندا میدان چ جاندا شہید ہوندا
मेरा सिर हजूर की गोद में होता कि हजूर फरमांदे अबू ज़र गफारी मैं तेरे नाल राजी हो गया। इन्ना चिर सोचे ख्यालात विच ने मेरे आका पिछे वेख्या तो मुस्कुराए। अबू ज़र गफारी अर्ज़ कीती या रसूल अल्लाह अचानक रोंदे सौ पे, अचानक मुस्कुराए क्यों? हजूर ने फरमाया रोंदा इस वास्ते सा पिया कि साथ में अपनी खुशियां कुर्बान की दियां ने, और मुस्कुराना इस वास्ते ना पिया कि साथ है किथे सी पहुंच किथे गया है। या रसूल किथे पहुंचे? फरमाया मेरा साथ होते कुसत पे पहुंच गया, मेरा साथ बाबू रियान, बाबू सनाद, बाबू ज़कात, बाबू हराम जन्नत के अठे दरवाजे ने मेरी सरकार ने नाम ले लेके फरमाया मेरा साथ जन्नत के दरवाजे ने पहुंच गए। मैं क्या मौलवी जी मेरी सरकार बैठे हैं जमीन के खबरों और सुनिया दे रहे हैं। मैं क्या गल सुन मेरा नबी ते जेड़ी ऊंटनी ते बैठ जाए ओए ऊंटनी कबर दा अज़ाब दस देंदी है, ये ते सवारी दा मुकाम है, दस सही सवार दा की मुकाम हो। करीम नबी दे गुलामों ईमान है ये कि सब कुछ हजूर को कुर्बान करना, ये ईमान है। और हर बंदे नसीब नहीं हुंदा। चंगी दौलत होना या मोटी सामी होना ईमान की दलील नहीं। ईमान की दलील बंदा माड़ा होवे कुफी च रहने वाला होवे। तुहानूं पता है जो हज़रत दाई हलीमा आईयां ना तो सरकार ने चादर बिछाई तो बिठाया, जिसदे विच चलियां गईयां अपनी कमली सरकार ला के बिछाई। तुम गईयां साहबा ने पूछा रसूल ये कौन जी तुसीं अपनी कमली बिछाई है? फरमाया मेरी ये वो मां है जिन्हें मैनूं दुध पिलाया, जिन्हें मैनूं दुध पिलाया सी, ये वो मेरी मां है। ईमान लगना दस जेड़ा मुहम्मद रज़ाई मां का इन्ना एहतराम करता है वो हकीकी मां का कितना एहतराम करते होंगे। जिवें सरकार की वालदा माजदा का विसाल होना सी ते आपकी वालदा माजदा ने फरमाया उम्मे अमन वेखी मेरा पुत्र किधरे कंधा नाल लग लग के ना रोए। मावां जो दुनिया में टुट जांदियां ने ते पुत्र कंधा नाल लग लग के रोंदे ने ते वेखी हजूर इहनूं मेरे पुत्र नूं रोन ना देई। आमिना पाक ने उम्मे अमन के सामने एक दावा किया, फरमाया उम्मे अमन याद रखी मेरा नाम क़यामत तक खत्म नहीं हो सकता। उम्मे अमन बोल के कहने लगी क्यों की कीता तुसां एडा हास? फरमाया जेड़ा मैं पुत्र इस कायनात को दे चली है ना जिन्नी देर तक ओदा जिक्र होता रहेगा ओदी मां दा भी जिक्र होता रहेगा। सोचो तो सही अल्लाह ने साडे कितने एहसान कीते, किसी के भौंकण नाल सानूं फर्क नहीं पैंदा। आदे नबी की गुस्ताखी करके जाना कितने अगे नाके सारे आदे नबी दे। मैं क्या गल सुन तू कहना सैयद खतमे नबूवत के पहरेदार नहीं। मैं क्या करबला की तारीख उठा के वेख हुसैन ने निके निके पुत्र मेरे नबी पाक के दीन वास्ते कुर्बान कीते ने अज भी हाजिर लेकिन दो नंबरियां कुर्बानियां सानूं नहीं चाहिए। कुर्बानी चाहिए तो एक नंबर चाहिए जिवें साडा बाबा खादम कह गया गल विच होवे। लेकिन ये की है गल विच होर क्यों है? इस वास्ते कि जिन्हां वेख लिया वो बोलते नहीं, जेड़े राज हकीकत दा जानदे नहीं और राज हकीकत दा खोलते नहीं, क्योंकि उन्हें पता है हकीकत दा राज की है। मुंडा बजाती कह गया जेड़े के जैसी मारांगे नाल तेरे वे अजी नवी बाजिया वे हादिया मोहब्बत कर मेरे आका ने दसे फरमान पे अमल कर, हजूर की दसी हुई सुन्नत पे अमल कर। सरकार ने अपनी तार सीधी कर है और याद रखी जिस टाइम मेरी तार हजूर नाल सीधी हो गई समझ
جی دنیا تیرے پیچھے آوے گی. ایک بندہ کہنے لگا شاہ جی نقل دا فرق کی اصل دے وچ؟ میں کیا گل سنو، میں کہا دنیا دا قانون ہے اصل دی نقل ہوتی ہے. کسی کدی آخیا بھی نقل دی اصل ہوتی ہے؟ دا مطلب ہے اگر نقل آئی ہے تو یہ اصل موجود ہے. نقل کا آنا یہ دلیل ہے، اصل موجود ہے. میں کہا جی سانو رب نے قرآن دیتا ہے، قرآن تے اصل ہی ہے نا. قرآن پڑھ لے. الا ان اولیاء اللہ لا خوف، فرمایا انہوں خوف کوئی نہیں، لا مگر یحزنون ولا ہم یحزنون، انہوں کسی قسم دا حزن نہیں. یار میں ایک گل کرنا تمہیں گل سمجھ آ جائے، کیونکہ 11ویں شریف ہے اس وقت میں آخری جملے تھے تقریر مکا رہا. موقعی تقریر صرف آخری جملے دو سن لو جی میں کرنا چاہ رہے، لیکن توجہ نہ سنیا جی. جڑے مریدین ہو جڑے آئے ہو 11ویں شریف تو انہوں نے گل ضروری ہے. پٹرول پمپ تے بھی لکھا ہوتا ہے کہ یہاں آگ کا شعلہ لے کر نہ آئے، یا آگ نال منسوب کوئی بھی شاید اندر لے کے آنی نہیں. خبردار، اللہ نے فرمایا اللہ خبردار انا اولیاء، اوے جڑے میرے اللہ نے میرا کوئی خوف نہیں. خبردار جنہیں آخیا انہوں کو ڈر کو خوف ہے، جنہوں کو خود جنہوں ڈر ہوئے اللہ والے نہیں ہوتے، وہ اللہ والے نہیں ہوتے. اندھیریاں طوفان بدل ہے جناب، اٹھے دینے یہ دینے اوڑے کے ڈر جان اللہ والے نہیں ہوتے. اللہ والے تے وہ جڑے جنگل میں دیوا بال کے بہ جان، لکھاں نے دیاں بھی آ جان انہاں دا دیوا بلدا نہیں. کیوں؟ دیوا دنیا دا نہیں بالیا، اس کے مصطفیٰ دا بالیا. حزن کوئی نہیں، کم کوئی نہیں، غمگین نہیں ہو سکتے. قرآن دا فیصلہ ہے. اچھا جی پمپ تے لکھیا ہوندا ہے خبردار کو اگ والی شے لے کے نہ آوے، اودی تے نقصان ہو سکدا ہے. اللہ نے فرمایا گل سنو خبردار انہاں نوں کوئی یہ نہ آکھے کہ خوف پترا دے تے مر گئے نے تے ٹر گئے نے. ثم یحییکم ثم یمیتکم ثم الیہ ترجعون. فرمایا بے شک مارن والا میں، زندہ کرنے والا میں. فرمایا محمد کے غلاموں کا کفن میدہ نہیں ہوتا. نبی پاک کے غلامہ دنیا سے جانا ضرور ہے، ایک باری ماریا جانا پھر زندہ کیتا جانا، پھر مارن کا کنسپٹ کوئی نہیں. ایک مولانا صاحب کہنے لگے شاہ صاحب سما کا مطلب ہے بار بار مارنا، بار بار زندہ کرنا. میں کہا بار بار انہوں نے ماریا جاتا ہے جنہ ٹھلو نہیں منیا. محمد کے غلاموں کو ایک باری ماریا جانا ہے تے جے میرے کل نفس انسان کے تو موت ہو جائے، ساڈے یا نفس میں موت دا جائزہ چکھ لے دے تے پھر ہونا کی آپ کھلنی ہے تے سہارا دے باقی دی مار کے جا. خبراں سنا ڈرا سانو، اے سانو مسلیاں وچ نہ پھسا، سانو کوئی یار دی گل سنا. سانو بڑے بڑے مفتی ملا نے، تو سانو اے برگلا نا، سانو صرف یار دی گل سنا تاکہ سانو پتہ ہوئے مدینے والے نے سانو کی سبق دیتا ہے. نبی پاک دے غلاموں، نبی پاک دے امتیو، میرے نبی پاک دے دیوانے ہو. ایک گل یاد رکھنا، جڑے سرکار دے ہو جاندے نے زمانہ انہاں دا ہو جاتا ہے، انہوں نے اپنی پہچان نہیں کرانی پہنتی. ایک بندے نے کہا شاہ صاحب ان کو پہچان بھی بیان کرنے نہ کرتے نہ بیان. میں کہا گل سن، اصل دی پہچان، اصل لوگ کنفرنس نہیں بنتے، اصل لوگ پرچیاں نہیں دیتے، اصل لوگ جتھے بہ جان اس تھان جنت بنا کے دستے نے. اے اللہ والے جتھے ذکر کیتا جائے تے بندے دی دیکھی دنیا بدل جائے، سمجھ آیا جائے حقیقت میں اللہ والے وہ ہیں جنہوں نے چہرے نو دیکھیا رب یاد آ جائے. وہ تارے نہیں ہوندے جنہاں دی جناب پروٹوکول بڑے ویکھے جان، جنہاں دے دربار دے معاملات بڑے ویکھے جان. اللہ والے کون نے؟ اللہ والے وہ نے جنہاں ذکر اللہ اور ذکر رسول اللہ وال توجہ کی ہوئے. سبحان اللہ. اور ضروری ہے کہ سانو چاہیے اسی سرکار دے ذکر وچ اپنے آپ نوں اندا مہو کریے، انج دا مہو کریے، انج دا مہو کریے. صرف 3 منٹ رہ گئے نے، میری تقریر کا ٹائم ختم ہو گیا ہے. 3 منٹ حکم گل کر رہے ہیں. اللہ والے نہیں کہ تو ہر گل دی خواہش لے کے انہاں دی بارگاہ دے اندر آئے. میں واقعہ پیش کر دینا. حضور دادا علی خجویری سرکار نے کسی موجود کے اندر اس واقعے میں بیان کیا ہے. سلطانوں کے بیٹھے ہوئے نے، آپ کے مرید آپ کے کول نے، اور ایک بندہ آیا ہے آ کے بیٹھا ہے
सच ने चेहरे की रंगत लाल हो गई, जेब लाल हुई, थोड़ी देर तो बाद आपकी रंगत उसे सदा ते आ गई जेड़ी सदा ते पहला सी। मुरीदीन ने पूछा हजूर गल की है, ਤੁਹਾਡਾ रंग अचानक बदले है, अचानक अपनी सदा ते आ गया, गल की है? फरमाया सुनो, आज महफिल लगी सी पाकां दी, आज महफिल लगी सी, आज महफिल लगी सी पाकां दी। विच गुनाहगार आ गया, बदकार आ गया, सियाहकार आ गया, मेरे चेहरे ते तगैयत ते तबद्दल आया, इधर अखां बंद होइयां, सहारा दे बाबा दी ज़ियारत हुई। सरकार ने फरमाया तू मथे वट के पाने, जिन्नी देर तक तेरी महफिल च नहीं आया गुनाहगार सी, जेड़ा तेरी महफिल दे कोलू भी लंघ जाए अल्लाह वजह भी गुनाह माफ कर दे। हमने अल्लाह के वलियों की बारगाह को एक मजाक समझा है, एक बैठक समझा है, वक्त पास करने के लिए आते हैं हम लोग। जिस मुसीबत पै जाती है पीर जी दुआ करे हो, कट्टा बीमार है पीर जी दुआ करे हो, मज बीमार है पीर जी दुआ करे हो, गड्डी नहीं टोपी अपनी जरूरियात वास्ते पीर नूं इस्तेमाल करना। ते जे पीर आखे ना हुजूर नाल मुहब्बत कर, उस वेले फिर वसिया ना कर, उस वेले फिर मुहब्बत नूं लैके किते दूर ना टुट जाया कर। उस वेले सारियां गल्लां पीरां नूं कह के मना लेंदे हो, ते पीरां दी भी मनिया करो। पीरां दा मुतालबा की है? पीरां दा मुतालबा है वे 5 वेले नमाज पढ़िया करो ते मुहम्मद मुस्तफा ते दुरूद सलाम पढ़िया करो। ये है मुतालबा। और ये किवें हो सकता है? वालिदैन का दिल करे कि मेरी सारी औलाद ना माड़ी हो। वालिदैन ते अपनी औलाद नाल बड़ा प्यार करदी। एक मां इन्ना प्यार करे कि गाते ना करे। कर हां उधर ध्यान, उत्ते ध्यान ते कर, जेड़ा 70 मावां नूं बहुता प्यार करता है। जिस वेले तू उहदे ध्यान करना है ना, उन्हें अपने आप तेरे ध्यान करना है। इन कुंतुम तुहिब्बूनल्लाह फत्तबिऊनी युहब्बिबकुमुल्लाह। करके ते वेख, वातिल्लाह वाति रसूल करके ते वेख। फरमाया करना तेरा काम है। हाँ गारंटी की है? कई बंदे गारंटियां मांगते हैं। आज पक्खा लैन जाइए नाल गारंटी कार्ड होता है, मशीन लैन जाइए गारंटी कार्ड होता है, AC लैन जाइए गारंटी कार्ड होता है, मोटरसाइकिल लैन जाइए बैटरी का गारंटी कार्ड होता है। ये सारे मामलात ने, हर काम का गारंटी कार्ड है। लोग हुण दीन की गारंटी भी मंगन लग पे ने। लोग हुण पीरां कोलों भी गारंटियां मंगदे, हजूर काम की गारंटी है। फिर सानू मजबूरन ये कहना पैंदा है गारंटी लैनी आ, अल्लाह का कुरान पढ़िया कर, रब का फरमान पढ़िया कर, गारंटी उहदे विच मौजूद है। जिस वेले तू कुरान पढ़ेगा फिर तुम समझ आएगा माँ काना मुहम्मदुन अबा अहदिम मिन रिजालिकुम वलाकिन रसूलुल्लाह व खातमुन नबिय्यीन व काना अल्लाहु बिकुल्लि शैइन अलीमा। क्यों? किहड़ी गारंटी में मांगने? इहो जिहियां गारंटियां दा कोई फायदा नहीं। सियाने आंदे ने किसी का गारंटर बन जाइए तो अगला 2 नंबरी कर जाए तो लोग उसकी लत रख देंगे ने। लोग आंदे ने गारंटर तू से वो सदके जावां, मदीने के ताजदार ने कितनी बड़ी जिम्मेदारी चुक ली है। फरमाया सोनिया गुनाहगार ये है तो मेरी उम्मत है, मैं गारंटी देता हूं। क्या मतलब? आदम अलैहिस्सलाम तो लेके ईसा अलैहिस्सलाम तक जिन्हें नबी आए ने सारे नबी भी खरोते होंगे, उतां भी खरोतियां होंगियां। हुण मैं इस घर की गल करन लगा, जिहड़ा बंदा ना बोलिया 1 मिनट में उसका ईमान पता लग जाएगा। क़यामत का दिन होना है, ऐलान होना है, रुतु अबसारकुम, अपनी अखां बंद करो, वन्नत के सूर आओ सकुम, अपनी गर्दनां नीवियां करो। अच्छा अखां बंद ने, गर्दनां नीवियां ने, अल्लाह जी खैर है? फरमाया तुहानू नहीं पता नबी दी बेटी फातिमा गुजरना चाहती है? इस तो पहला भी ऐलान होया है। मोला नूह अलैहिस्सलाम दी बेटियां लगे थे, फरमाया लगन दे। अच्छा 1,26,000 करो बेश नबी उत्ते खलोते ने। मेरी मां बतूल का ऐलान होया है। कोई मौलवी कोई मायदा नाल जम्मिया मैनूं इस गल का जवाब दे कि आदम अलैहिस्सलाम तो लग के ईसा अलैहिस्सलाम तक उत्थे नबी नहीं होणगे, क्या नबी उम्मतां नहीं होणगियां? सारे नबियां दी अखां बंद ने, गर्दनां झुकियां होईयां ने। अखां बंद ने, गर्दनां झुकियां होईयां ने। अल्लाह जी किन्नी कुछ देर? फरमाया जिन्नी देर तक मेरे नबी दी बेटी ये पुल सरात नहीं लंघ जाती, ना गर्दनां चुकड़ियां ने, ना गर्दनां चुकड़ियां ने, ना अखां खोलनियां ने। सुनना मेरी गल, वो जिन्होंने जलसे च प्रोटोकॉल लभे उन्होंने बड़ा मौलवी आने, जिन्होंने हशर च प्रोटोकॉल लभे उन्होंने
فاطمہ نے یہ فاطمہ جدوں محشر دے میدان وچ آوے نبیاں دی امتاں دی اکھاں بند ہو جاندیاں نے جنوں میرے آقا نے کلے ایمان بنایا ہے جنوں میرے آقا نے علی بنایا ہے ہن مرتبہ سن دے ساڈے والے دے اندر بھی ہر بندہ اپنے ماپیاں دی گل ہوئے کوئی بندہ نہیں ویکھا جی نے اپنی ماں دی گل ممبر تے لگ کیتی ہوئے الحمدللہ صداقت تے فخر حاصل ہے قیامت رہندی آوے جب اعلان ہوے گا اوے اکھاں بند اوے کہتی ہے واسطے اکھاں بند ہو جان نظریں جھک جان اوے ابو فاطمہ کیا یاد ہے تے گھر جا کے سوچی اے فاطمہ جدی جُتی دے کپڑا مار کے آکھے پاؤ جی اس جی نو علی آندے اس جی نو علی آندے نے سرکار نے فرمایا سی علی کلے ایمان علی بولو نا علی کئی مولویاں نو خارش ہونے لگ پیندی میں کہ تیرا ایمان ادھر پورا نہیں کیونکہ علی تک جان واسطے کلے ایمان مننا ضروری ہے تیری سمجھ تو ایمان ہی نہیں لگیا ہے جی کئی بندے نے شاہ جی میں بڑیاں نو ویکھیا بوٹی پی لیندے نے چرس پی لیندے نے بھنگ پی لیندے علی علی بڑا کردے نے میں کہیا وہ علی علی کر کے جڑا اندر گند ہوندا ہے نا وہ باہر آ جاندا ہے تے پھر جے علی علی کیتا جاندا ہے تے پھر اندر سکون ہو جاندا ہے کہ بڑا کردے نے میں کہیا وہ جڑے منہ گند تے جڑے گلا ہوندی وہ ساری ہاتھ علی علی کر کے باہر آ جاندی ہے کیونکہ علی دا نا ہی تے بندے نو مصیبت تے کام پہ آوندا ہے اس علی کو مانتے ہو تم میرا علی تے لڑیاں پانے والا نہیں سی میرا علی تے کڑے پانے والا نہیں سی میرا علی تے کسی نے نہیں سی آکھن والا کہ اج کرو میرا علی وہ علی ہے نماز دے دوران شہادت تے مولا علی دی جمعہ ولادت کعبے دے اندر شہادت مسجد دے اندر جدی ولادت تے شہادت دا پوری کائنات میں مقابلہ نہیں کر سکدا اس علی دی شان دا مقابلہ کون کر سکدا سبحان اللہ اس واسطے اے اہل ولایت کا گھر ہے اہل ولایت کا گھر ہے جتھے اسی بیٹھے ہیں کسی مولوی دی مسیت نہیں لوگ سمجھتے ہیں نصیبہ بات بہت لیٹ جمعہ ہوتا ہے میں آخیا میرا ویر یہ کسی مولوی دی درسگاہ نہیں یہ کوئی کاروباری مشن تے کاروباری نظام نہیں ادھر بھی اللہ دا ولی ادھر بھی اللہ دا ولی میں آخیا بلیاں دا جنکشن ہے اتنے تبلیغ کی جاتی ہے اتنے دسیا جاتا ہے اسی تینوں کس طرح کیا نماز نہ پڑھیا کر نماز پڑھ روزہ رکھ حج کر عمل کر چنگے کر اتنی صراط المستقیم سیدھے راہ تے ٹور سیدھے راہ تے جا اعتراض کرنا ہوگا کہ کسی اور کو جا کے کریں کئیاں نوں فرق ہوندی شاہ جی کو دلیل ہے میں کہا جا کے جڑا مفتی ہے جگہ پوچھ رہا ہے نماز اصل تو پڑھنا جمعہ دی نماز ادا کی جا سکتی ہے کہ نہیں ہر بندہ کرے گا کی جا سکتی ہے ہر مولوی کرے گا ہر ملا کرے گا میں کہا بس کر دیو بڑا ہو گیا تبلیغ رکن دی وجہ نال ساڈے مسلک دا بیڑا غلط ہو گیا میں کچھ بندے ایسے دیکھے نے مسجد نے 5-5 لاکھ روپیہ دیتا ہے نمازاں ساری زندگی پڑھیاں نے پر انہاں دی اولاد نوں انہاں بولن دی تمیز نہیں مسیتوں نکلدے نے انہاں دی اولاد نوں جڑا رویہ جڑا سلوک کردی ہے کیوں تربیت کوئی نہیں اپنے معاملات چ مگن ہے اگر تو نماز پڑھنا نا تے اپنی اولاد دی تربیت بھی کر فرض فرائض فریضے سارے ٹھیک نے لیکن اپنی اولاد کی تربیت کر اپنی اولاد کو سمجھا کے جا یہ نہ ہوئے کہ تیریاں نمازاں ویکھ کے لوکی غیر دعاواں کرتے رہن تو اولاد کرے کوئی نہ پھر پتہ سرکار نے فرمایا سی جدا پتر یہ جدی قبر تے ٹانی لا دیتی جائے جن دے کو ٹانی رہے وہ ٹانی اللہ دا ذکر کر دیے اچھا ٹانی اللہ دا ذکر کر دیے تے جے سکا پتر کھلو کے دعا کرے سبحان اللہ یہ سکا پتر تیرے جان تو بعد تیرا ذکر کرے گے تیرے واسطے دعائے مغفرت کرے کیا ہوتا اجر نہیں ملے گا صرف اس واسطے اللہ کریم سانوں نے ساری گلاں تے عمل کرنے کی توفیق عطا فرمائے قرآن خطاب کسی قسم کی غلطی ہوگی جو سب بات دن اللہ کریم اس بات کی توفیق عطا فرمائے درد رسول میں جینا نصیب ہو جائے جب میری موت اپنے دعا خدا وانا الحمدللہ رب العالمین جنہاں احباب سنتا ادا کرنی ہے سنتا